أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد علاقہ برد معزز علماء امیر جماعت بھی تشریف فرمان ہے، علماء طلباء سامعین اللہ پاک سبنا دی آیتی حاضری قبول فرمائے۔ بھائی عاطف جاوید صاحب، بھائی عاقب صاحب، اللہ پاک انہاں دی والدہ ماجدہ نو مکمل تندرستی والی لمبی زندگی دے، نانی اماں دے درجات بلند فرمائے، انہاں دے والد صاحب دے درجات بلند فرمائے۔ بھائی ظہیر عباس جتھے لیٹے نے اللہ پاک انہاں دی قبر نو جنت دا باغ اور بغیچہ بنائے۔ ظہیر عباس دے بچیاں نو اللہ پاک تندرستی والی لمبی زندگی دے، دیگر ماواں بہناں بیٹیاں جو دنیا تو تر گئیں اللہ پاک سبران نو معاف فرمائے، جو بیمار نے اللہ پاک مکمل تندرستی دے۔ رمضان المبارک دا بابرکت مہینہ بڑی تیزی نال گزردہ جا رہے ہیں۔ 14 رمضان دے روزے مکمل ہون والے نے، افطاری دا ٹائم بالکل قریب ہے۔ حضرات دن دا روزہ، رات دا قیام، سحریاں، افطاریاں اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ نیکیاں چھاپن والا مہینہ اللہ پاک نے دیتا ہے، جنیاں چھاپیاں جاندیاں جے چھاپ لو، چند گنتی دے دن باقی نے۔ میری طرف دیکھنا، توجہ فرمانا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنت اندر 100 درجات نے، ایک درجے اور دوسرے درجے دے درمیان 500 سال دی مسافت دا سفر ہے۔ خوش قسمت کو چینج دے بھی لوگ نے جنہوں اللہ پاک نے جنت دے 100 درجات عطا کر دینے۔ ساتھی عرض کر دینے سونے ہو اتے انبیاء نو نبیاں نو ملن گے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کچھ لوگ انجدے ہونگے جنہاں نو اللہ پاک نبیاں دا گوانڈ اور رفاقت عطا فرمائے گا، درجے انہاں نو بھی ملن گے۔ لیکن کچھ اعمال ایسے نے جو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دسے نے، اگر وہ اعمال اپنا لے جان خدا دی قسم جنت بھی پکی ہے، جنت اندر نبی پاک دا گوانڈ اور رفاقت بھی پکی ہے۔ میں قرآن پاک دا جڑا مقام پڑھے، اللہ پاک فرما رہے ہیں جڑے لوگ اللہ اور ان دے رسول دی اطاعت و فرما برداری کرنے والے، اونا لوگاں دے نال جنت اندر ہونگے جنہ تے رب دے انعام ہوئے۔ من النبیین، پہلا طبقہ انبیاء دا طبقہ ہے۔ مسلم دی روایت، ایک بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آیا تے آندہ سونے ہو قیامت کدوں آنی ہے؟ میری گل سمجھ آ رہی؟ قیامت کدوں آنی ہے؟ آقا فرماندے نے تو قیامت دی تیاری کی کیتی ہے؟ آندہ بہتیاں نمازاں تے بہتے روزے فرضی بس اس تو علاوہ تے کچھ نہیں۔ لیکن ایک بات ضرور ہے سونے ہو، میرے دل اندر تہاڈی محبت بہت زیادہ، اللہ پاک نال بھی محبت کرنا تے رب دے رسول نال بھی محبت کرنا۔ آقا فرماندے نے پھر پریشان نہیں ہونا، دنیا تے جن دے نال بندہ محبت کرتا ہے قیامت نو دے نال ہوئے گا۔ جے تیرے دل اندر میری محبت ہے پھر کان معی فی الجنہ،
جنت اندر انج اللہ پاک گوانڈ نصیب کرے گا جویں دو انگلاں نال نال نے۔ حضرات نبی پاک نال محبت دے بدلے جنت بھی پکی، جنت اندر حضور دا گوانڈ بھی پکا۔ میری طرف دیکھنا، توجہ فرمانا۔ حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ نو بیان کرتے، حجۃ الوداع دے موقع تے آپ نے فرمایا جڑا بندہ فرضی نماز پوری ادا کرے تے شرک تو بچے، اللہ پاک نے اس حال اندر ملاقات کرے کہ ان دے دامن اندر شرک نہیں۔ جڑا بندہ شرک تو بچ جاندہ ہے، خدا دی قسم آقا فرماندے نے کان معی فی الجنہ، اے بندہ جنت اندر میرا گوانڈی ہوئے گا۔ شرک تو بچنے والا جنت اندر حضور دا گوانڈی، نبی پاک نہ محبت کرنے والا حضور دا گوانڈی، تے آقا دی سنت نال پیار کرنے والا بھی۔ ترمذی دی روایت ہے، آقا فرماندے نے من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ۔ امام کائنات فرماندے نے جیڑا بندہ میری سنت نال پیار کرے، سنت نال محبت کرے، گویا کہ انہیں میرے نال محبت کی تھی، تے جیڑا میرے نال محبت کرے کان معی فی الجنہ، جنت اندر انج میرے نال ہوئے گا۔ آقا دی سنت نال محبت کرنے والا بھی جنت اندر نبی پاک دا گوانڈی، سنت نبی نال پیار کر لے، پیار نال سینہ ڈھنڈا ٹھار کر لے، کوثراں دے جام تینوں ملن پین نو پلان والا آمینہ دا لال ہوئے گا۔ ساتھ جنوں نبی دا نصیب ہو گیا، بڑا اچا اوندا رتبہ کمال ہوئے گا۔ تے گل بڑی اخیرے، آقا جا سواری تے سوار ہونگے اگے اگے، آقا جا سواری تے سوار ہونگے، سجے کھبے مدنی دے یار ہونگے، ہاتھ چ سواری دی مہار پھڑ کے، ہاتھ چ سواری دی مہار پھڑ کے، اگے اگے چلدا بلال ہوئے گا۔ ساتھ جنوں نبی دا نصیب ہو گیا، بڑا اچا اوندا رتبہ کمال ہوئے گا۔ چوتھی گل سنیا جے، آقا فرماندے نے، حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ نو بیان کر رہے، جڑا بندہ 10 وری صبح تے 10 وری شام نبی پاک تے درود پاک پڑھ دے، آقا فرماندے نے قیامت نو اس بندے دی سفارش کر کے رب دیاں جنتانوں میں نال لے کے جاواں گا۔ تے جڑا بندہ کسرت نال درود پاک پڑھے، آقا فرماندے نے غم دور ہو جاندے نے، درود پاک دی برکت نال ٹینشناں مک جاندیاں نے، پریشانیاں ختم ہو جاندیاں نے، آقا فرماندے نے گناہ بھی معاف، کاروبار اندر اللہ پاک برکتاں دے دیندے۔ تے جڑا بندہ کسرت نال امام کائنات تے رج کے درود پڑھدا ہے، آقا فرماندے نے کسرت نال درود پڑھن دی برکت دی وجہ نال اللہ پاک قیامت نو میرا قرب تے جنت اندر گوانڈ نصیب کر دے وے گا۔ محبت نہ درود پاک پڑھو صلی اللہ ایکو بیس کٹ ذرا سادہ آواز چلاؤ، سب نام پیارے لگ دینے پر وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم، سب نام پیارے لگ دینے پر وکھرا نام محمد دا۔ اللہ دی بات زمانے وچ ہے چرچا عام محمد دا،
صلی اللہ علیہ وسلم سب نام پیارے لگ دینے پر وکھرا نام محمد دا سنگ دل بھی کول جے آ جاندے پتھر دل بھی کول جے آ جاندے مکھ تک لیندے دل دے باندے مشرک بھی راتی لک لک کے کافر بھی راتی لک لک کے دشمن بھی راتی لک لک کے آ سنن قرآن محمد دا صلی اللہ علیہ وسلم سب نام پیارے لگ دینے پر وکھرا نام محمد دا اللہ دی بات زمانے وچ ہے چرچایا محمد دا صلی اللہ علیہ وسلم کثرت نال نبی پاک تے درود پاک پڑھنے والا بندہ قیامت نو جنت اندر نبی پاک دا گوانڈی ہوئے گا جنت بھی پکی ہے جنت اندر نبی پاک دا گوانڈ بھی پکا ہے قرآن حمد ہے فرمایا فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا میں پانچویں گل کرن لگا جنت بھی ملے جنت اندر آمینہ دے لال دی رفاقت اور گوانڈ ملے اے سنو ذرا پنجویں حدیث آقا فرماندے نے جڑی عورت بیوہ ہو جائے خاوند فوت ہو گئے عورت جوان چھوٹے چھوٹے بچے نے اے بیوہ عورت صبر نال زندگی بسر کر دیئے اگے نکاح تے شادی نہیں کر دی بیوہ عورت اگے نکاح نہ کرے شادی نہ کرے صبر نال زندگی گزارے اپنے یتیم بچے یتیم بچیاں دی کفالت کرے امام کائنات نے فرمایا حسن و جمال والی جوان عورت صبر کر کے اپنی جوانیاں دیاں قربانیاں دے دین دیئے اپنے یتیماں دی پرورش تے کفالت کر دیئے کل قیامت دا دن ہوئے گا انج دی بیوہ عورت نو اللہ پاک جنت بھی عطا کرنگے جنت اندر آقا فرما دے میرا گوانڈ اور رفاقت بھی عطا فرما دینگے جنت بھی ملے جنت اندر نبی پاک دا گوانڈ بھی ملے جیڑی بیوہ عورت صبر نال زندگی بسر کرے اپنے بچیاں دی کفالت کرے خدا دی قسم بدلے اندر جنت بھی پکی جنت اندر نبی پاک دا گوانڈ بھی پکا اور چھویں حدیث سنیا جے آقا فرما دے صحیح مسلم دی روایت ہے جیڑا بندہ یتیماں دی کفالت کردہ ہے یتیم بیٹیاں یتیم بچیاں دی کفالت کرنے والا بندہ یتیماں دے دکھ بنڈان والا یتیماں نو کھلان والا یتیماں نو پلان والا یتیماں دی کفالت کرنے والا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا یتیماں نال محبت کرنے والا میرے نال انج جنت اندر ہوئے گا جی میں ایک ہاتھ دیاں دو انگلاں نال نال نے حضرات میری طرف دیکھنا گلتیاں نہ سنیاں جے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا یتیم بچیاں نو لب کے نہ دی کفالت کریا کر دیاں عبداللہ بن عمر یتیم
یتیماں نو کھانے کھلایا کر دے قرآن دا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا یتیماں نال کھلان پلان والا یتیماں نال محبت کرنے والا رب نو بڑا پیارا رب نو بڑا محبوب ہے یتیماں نال محبت کرو یتیماں نال حسن سلوک کرو اے رب العالمین دی تعلیمات ہے ادھر میری طرف دیکھے آجے ابو فوت ہو جائے بچے یتیم نے امی فوت ہو جائے تد بھی چھوٹے بچیاں نو یتیم کیا جاندہ یتیم کمزوری دے مانے اندر بھی لیا جاندہ ہے قرآن پاک اندر 23-24 مقام تے لفظ یتیم آیا ہے اللہ پاک نے یتیمان المحبت دیاں گلہ سمجھائیاں فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِل الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ ثُمَّ تَوَلَّيْتُمْ إِلَّا قَلِيلًا مِّنكُمْ وَأَنْتُمْ مُعْرِضُونَ اللہ پاک نے تھے یتیمان حسن سلوک دا تذکرہ فرمایا ایک اور مقام تے فرمایا فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ سونیو یتیمانو چڑکنا نہیں جڑا یتیمانو جھڑک دے یتیمانو تکے دین دے قرآن آمد ہے أَرَأَيْتَ الَّذِي يُكَذِّبُ بِالدِّينِ فَذَلِكَ الَّذِي يَدْعُو الْيَتِيمَ لوگو قیامت دا منکر رب دی خدائی دا منکر اللہ پاک دی توحید دا منکر بندہ دیکھنا چاہتے ہو انہوں ویکھو فَذَلِكَ الَّذِي يَدْعُو الْيَتِيمَ جیڑا یتیمانو تکے دیندہ ہے یتیمانو تکے دیندہ ہے اللہ پاک فرماندے نے اور رب دی خدائی دا منکر ہے او تے قیامت دے دن دا منکر ہے قیامت دا دن ہوئے گا جگہ دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے آقا فرماندے نے ایک بد نصیب بندے نو لے آندہ جائے گا بیڑیاں ہاتھ کڑیاں سنگل لگے نے تاکہ نو جہنم اندر سٹے آ جائے اللہ پاک فرمان گے ملائکہ رک جاؤ انو جہنم تو ذرا پچھے لے جاؤ جہنم تو دور لے جایا جائے گا اللہ پاک فرمان گے انو دوڑاؤ ان دی دوڑ لو آؤ انو دوڑا کے زبردست زوردار تکا مار کے جہنم دا بالن بنا دے ہو کیوں اے دنیا تے یتیمانو تکے دیا کردہ سی اللہ پاک فرمان گے اس بد نصیب نو زبردست تکا مار کے جہنم دا بالن بنا دے ہو جیڑا دنیا تے یتیمانو تکے دیں دے خدا دی قسم نو جہنم دا بالن بنا دیتا جائے گا جدو دنیا تے کوئی یتیم نو تکا دیں دے یتیم دنیا تے کمب جاندہ ہے اس زمین تے کمب دے آسمان تیرا بدا عرش بھی کمب جاندہ ہے جھڑکی نائی یتیم کسے نو تے مر گئی جنان دی مائی یتیمہ تائی آس خدا دی اور سنو لوگو جڑے دنیا تجھے نہ دے ماں پہ فوت ہو گئے نے چھوٹے بچے
کے یتیم خدا دی قسم قرآن و سنت نے انہاں نال حسن سلوک دی تعلیمات دیتی مکے دے کافر یتیماں تے ظلم کر دے آقا تشریف لے آئے فرمایا یتیماں نہ محبت کرو جنت بھی پکی میرا گوانڈ بھی پکا ہے ماواں والے گودی لیٹن تے ملیا خوشی خزانہ یتیمہ تائیں آس خدا دی تے سارا ملک بیگانہ ماواں والے نیر خوشی تھی بانگ بغیچے پال دے یتیمہ تائیں آس خدا دی تے جوین رخ جنگل دے یتیمہ نو روائینا یتیمہ نو ستائینا جیڑا یتیمہ دا مال کھاند ہے اللہ پاک فرماندے نے گویا کہ اپنے پیٹ اندر جہنم دی آگ نو بھر لیند ہے یتیمہ نال محبت کرنا چکاں دے پیر فرماندے او ککھاں دی کلی کچا مکان ہوئے جتھے یتیم دی کفالت کیتی جاندی ہے جتھے یتیم نال محبت کیتی جاندی ہے او مکان رب نو بڑا پیارا لگدا ہے او پاویں کچا مکان اللہ پاک نو بڑا پیارا جتھے یتیم نال محبت ہوئے جتھے یتیم نال پیار ہوئے جگاں دے پیر فرماندے نے جڑا محبت اور شفقت نال یتیم دے سر تے ہاتھ رکھ دیندے جتنے بال ہاتھ دے نیچے آنگے اللہ پاک ایک ایک بال دے برابر نیکیاں تے اجر عطا کر دے وے گا یتیمہ نال محبت کرو گے رب گناہ معاف کرے گا کاروبار تے رزق اندر برکتاں پائے گا آخرت نو جنت بھی دے وے گا جنت اندر نبی پاک دا گوان بھی پکا حضرات میری طرف ایکھے اجے گل تیان نہ سنیا جے 4 یتیم بچیاں نے ابوے نہ دا فوت ہو گئے ہے بیٹیاں یتیم نے سکول دے امتحان سرتے آئے میری طرف ایکھو گل سنو خدا دی قسم ابو تر جائے بچے چھوٹے چھوٹے یتیم نکے بچے گلیاں بازاراں دے اندر ککھ بن کے رول جاندے نے گھر دا نظام نہیں چل رہا ابو فوت ہو گئے ہیں چھوٹے یتیم بچے لاری اڈے جتیاں پالش کر دے نظر آنگے برتن توندے نظر آنگے کنگیاں بیچ دے نظر آنگے حضرات انہاں یتیماں نال محبت کرنا دنیا آخرت اندر نجات جے 4 بیٹیاں نے پر آتے رب نے دیتا ہی نہیں ابو فوت ہو گیا ادھر سکول دے امتحان سرتے آئے حضرات انہاں بیٹیاں نو رب نے کامیاب کر دیتا ہے انعامات شیلڈاں لے کے حضرات انہاں کپ لے انعامات لینے جنہاں دے ابو جی ہوندے نے انعامات تقسیم کر رہے حضرات ہوتے مٹھائیاں تقسیم ہو رہی ہیں تے اے 4 بیٹیاں سجے کھبے بیندیاں ابو کوئی نہیں ابو تے فوت ہو گئے ہیں یہ تو روندیاں کرے جان دے بجائے ابو دی قبر تے چلیاں گئیاں تے رو کے آندیاں نے وے ابو پیارے آج تیریاں تیاں نو رب نے کامیاب کر دیتا ہے کاش ابو تو جیوندہ ہوندہ اپنی کھانا منظر بیندہ جنہاں دے باپ جی ہوندے نے او مٹھائیاں تقسیم کر رہے ابو جی آج سانو کوئی سینے لان والا کوئی نہیں کوئی مٹھائیاں تقسیم کرن والا کوئی نہیں کوئی انعام دین والا نہیں تیاں پت روندے جدوں باپ ٹر جاندے نے تیاں پت روندے جدوں باپ ٹر جاندے نے لوکی یتیم آکھن دل کبراندے نے حوصلے یتیماں دے تو آپے ہی بدھاویں ربا باپ دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا باپ زندہ ہووے فکر ہوندی نہیں اولاد نو
کرے رکھوالی کوئی توڑے نہ گلاب نو اینا باغ دیاں بوٹیاں نو کدی بھی نہ سکاویں ربا باپ دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا یا اللہ جنہاں دی ابو تر گئے نے آخرت دیاں منزلہ آسان کر دے اے عبدالحفیظ ڈرائیور صاحب بیٹھے پوچھو رمضان تو پہلے نوجوانے دا بھائی فوت ہویا ہے 4 چھوٹے چھوٹے بچے 2 بیٹیاں 2 بیٹے جس دن جنازہ ہوئے رات گزری تے اگلے دن صبح سب تو چھوٹا بچہ کوئی 3-4 سال دا تے اٹھ کے آندہ ہے میرا ابو کتھے ابو چاہیدہ لے آؤ تے چاچے دادا جانتے چاچے آندے نے پیسے لے لیں کوئی چیز لے آؤ نو ورا رہے نے وہ رو کے آندہ ہے پیسے نہیں چاہیے دے مینو میرا ابا چاہیے دے میرا ابو کتھے مینو میرا ابو لے آ کے دیو اس گل اندر کتنا دکھ ہے کتنا درد ہے خدا دی قسم ہر بندہ مجبور ہے جان والا 1 منٹ بھی نہیں رک سکتا جے اسے لیے میں عرض کر رہے ہیں انہا یتیمہ دی کفالت کرنا بہت بڑی نیکی تے بہت بڑا اجر ہے جنت بھی پکی تے جنت اندر حضور دا گوان بھی پکا بچے باپ نال جدوں لاڈ لڑوں دینے یتیم نمانے ہو کے لے روندے نے جنہ دے ابو جیوندے نے عید آ رہی ہے امی جیوندی ہے ایتے مطالبے کرنگے خواہشات دا اظہار کرنگے ہر گل پوری ہوئے گی کدے سوچے ہیں جنہ دا ابو کوئی نہیں ہو کے دے نال گل کرن وہ راسانو چاچیاں تائیاں نو چاہی دیں جڑے ماموں نے عزیز و اقارب حضرات جڑے کفالت کر رہے نے انہاں نو چاہی دیں یتیم دی خواہش ان دے بغیر منگیاں پوریاں کر دین خدا دی قسم جنت اندر نبی پاک دا گوانڈ مل جائے اور پیارے ہو جس دور چو گزر رہے ہیں اج اپنیاں کمائیاں نال اپنی پوری نہیں پیندی موجاں تے ابو دی کمائی تے ہندیاں نے یا اللہ جنہاں دے تر گئے آخرتیاں منزلائیں آسان کر دے آمین کہو یا اللہ جنہ دے جیوندے نے مکمل تندرستی دے دے تے جنہ دے ابو بیمار نے شفائے کاملہ عاجلہ دے دے تندرستی والی لمبی زندگی دے آمین کہو تیاں پتر روندے جدوں باپ ٹر جاندے نے لوکی یتیم آکھن دل گھبراندے نے حوصلے یتیماں دے تو آپے ہی ودھاویں ربا باپ دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا بچے باپ نال جدوں لاڈ لڑاؤں دے نے یتیم نمانے ہو کے لے روندے نے اینا بگ دیاں آنسوانو تو آپے ہی سکاویں ربا باپ دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا یتیمہ نال پیار کرنا میرے پاک پیغمبر نے فرمایا ہے جنت اندر میرا گوان ملے گا اپنے قریبی یتیم نے انہاں نہ محبت کرو اپنے قریبی نہیں اگرچہ بیگانے نے یتیمہ نال محبت کریں گا کپڑے لے کے دیا کر یتیمہ نو جتیاں پہنایا کر کھانے کھلایا کر خدا دی قسم اللہ تیری عزت اندر بھی برکتاں دے گا رب تیرے کاروبار اندر بھی برکتاں سلیمان ابن ربی ایک رب دا ولی ہے 150 بندہ حج کرن جا رہے ہیں چل دیاں حضرات بغداد پہنچ
پہنچے نے ساتھی آندے نے سلیمان ساڈا دل کردا ہے اسی بغداد شہر وچوں کوئی شاپنگ کر کے لے آئیے ٹھیک ہے تساں بھی جاؤ ایک میرا یار سجنے میں بھی مل کے آنا وا سلیمان ابن ربی رحمت اللہ علیہ انج جا رہے نے ویندے کی نے ایک عورت جن نے برخا پایا پردہ کیتا ہویا ہے ہاتھ اندر چھری پھڑی ہے سر تے برتن رکھے ہیں یہ برتن پکڑ کے جنگل نو جا رہی ہے سلیمان ابن ربی آندے نے یا اللہ یہ بی بی دا کیسا منظر ہے چھری پھڑی ہے برتن چکے ہے تے پردہ بھی کیتا ہے کدھر جا رہی ہے سلیمان پیچھے چھپدا منظر ویندا ہے ایک جگہ تے مریا ہویا جانور مردار گوشت حرام پہ آئے اس بی بی نے مردار گوشت کٹیا برتن اندر پایا ہے اے چوکے تے حضرات جنگل اندر ایک ککھاں دی کلی ہے دو اٹا روڑے پتھر چوکے چلا بنایا برتن رکھے آتے اگ بال کے اے حرام گوشت پکانا شروع کر دیں دیئے گوشت پک جاندے سلیمان ابن ربی چھپ چھپ کے منظر ویندے پہ جدوں اے کھانا تیار ہو گیا اندیاں چھوٹیاں چھوٹیاں چار بچیاں نے بیٹیاں نو کول بٹھا کے حرام گوشت کھلان لگی سلیمان ابن ربی دیاں ڈیکرہ نکل گئیاں رو کے آندے نے بی بی روک جا اللہ کل ڈر جا کی گل لے معصوم بیٹیاں نو حرام گوشت کھلان لگی ہیں کی گل لے اے بی بی رو کے آندی ہے پردیسیا شرم میں کیوں کرا شرم تو کر سلیمان ابن ربی آندے نے بہنا گل کی ہے کوئی جیڑی مجبوری ہے دستے صحیح اے بہن رو کے آندی ہے پردیسیا اے میریاں چار یتیم بچیاں نے خاوند میرا فوت ہو گیا ہے میں بیوہ عورتاں آج کئی دن ہو گئے کچھ کھانوں ملیا نہیں میرے ورثہ رشتہ داراں نے تکے مار کے کٹ دیتا ہے میری گھر مکان سب کچھ تے قبضہ کر لے ہیں میں لوکاں کو لو مانگ کے کوئی سوال کر کے اپنی بچیاں نو پال دی پہیاں آج ہفتہ ہو گیا کسے میں نو بیوہ عورت نو کھان واسطے کچھ نہیں دیتا میری یتیم بچیاں بھوکیاں نے میں بھی بھوکیاں آج صبح اٹھ کے میریاں بیٹیاں دیاں نے مائے رب دا واسطہ یا جو کچھ کھلا دے ورنہ مر جاوانگیاں اماں کئی دنوں گے روٹی نہیں کھا دی کو دو لقمے کھلا دے بیوہ عورت مجبور ماں رو کے آندی ہے پردیسیا میں نو پتہ لگا فلاں جگہ مردار گوشت پہ ہیں میں چوک کے لے آئیاں تاکہ اپنی یتیم بیٹیاں نو کھلا کے انہاں دی جان بچاواں شوق نال نہیں میں مجبوراں بے بساں رشتہ داراں نے منہ پھیر لے کوئی کھان واسطے دیندہ نہیں نہ یتیمہ نال تعاون کر دیں نہ بیوہ عورت نال تعاون کر دیں میں تے حرام گوشت تد لے آئیاں تاکہ جان بچاواں سلیمان دیاں ڈیکرہ نکل گئیاں رب والا آندہ بہنا تھوڑی دیر رک جا حرام گوشت نہ کھلا میں ہونے آؤنا وہاں اپنے قافلے والیاں کل گئے آندے نے حج دے پیسے جڑے میں جمع کرے میں نو دے دے ہو میں حج تے نہیں جانا چاہتا لوگ آندے نے دوبارہ موقع نہیں ملدا سلیمان رو کے آندے نے جیڑی گل میں ویک کے آیا اگر وہ منظر تساں ویکھو تو آڈے کلے جے پھٹ جان جے رب نے موقع دیتا حج باج کر لانگا حج والے پیسے لیں آٹے دانے دیاں بوریاں بھریاں بیوہ عورت کو لے گئے آندے نے بہنا اے یتیمہ نو کھلا حج تے نہیں گئے حج والے پیسے یتیم بیٹیاں بیوہ عورت تے خرچ کر دیتے ادھر چند دن گزرے پیسے مک جاندے نے اے سلیمان بغداد اندر مزدوری کر دے جڑے پیسے ہوندے نے یتیم بچیاں بیوہ عورت تے خرچ کر دے کچھ آپ بھی کھام دے مہینہ ڈیڑھ گزر گیا ایک قافلہ حج تو واپسی آیا لوگ مبارک دین جا رہے نے سلیمان ابن ربی بھی مبارک دین واسطے پہنچ گئے تو انو مبارک ہوئے تے حاجی بول کے آندے نے سلیمان تینو بھی مبارک ہوئے
سلیمان آندا مینوں کادی مبارک حضرات عبدل حفیظ ڈرائیور ورگا ایک بندہ آندا ہے میں تینوں ویکھیا ہے تو صفا مروہ دی صحیح کر رہا سے قاری امجد جوید جیسا آندا ہے میں تینوں زمزم دے کنویں کول ویکھیا ہے بابا جی مولانا بشیر جیسا ایک بابا بولیا آندا میں تینوں طواف کردیاں ویکھیا ہے ساڈے امیر جماعت جیسا بزرگ بولیا آندا میں تینوں منا عرفات اندر ویکھیا ہے تے سلیمان ابن ربی حیران ہو گئے واپسی آئے 2 رکعت نماز ادا کی تھی وضو کیتا 2 رکعت نماز پڑھ کے لیٹ گئے دعا کرتے ہیں یا اللہ میں تے حج تے گیا ہی نہیں تے لوگ میں نو مبارک دے رہے کی گل لے خواب آئی تی آواز آئی اے سلیمان تو حج بیت اللہ تے جا رہا سے اپنا سارا پیسہ چک کے یتیم بیٹیاں بیوہ عورت تے خرچ کر دیتا اے سلیمان گل سن لے اللہ پاک نو تیری ادا اتنی پسند آئی ہے تیری شکل دا ایک فرشتہ اللہ پاک نے مقرر کر دیتا جیڑا تیرے حصے دا حج بیت اللہ کر کے آیا ہے تو یتیمہ دی خدمت کیتی ہے اللہ پاک نے تینوں حج بیت اللہ دا اجر و ثواب عطا کر دیتا ہے اور پیارے ہو جگاں دے پیر فرماندے نے جیڑا یتیم بیٹیاں یتیم بچیاں دی کفالت کرے قیامت دا دن ہوئے گا جنت بھی پکی ہے جنت اندر آقا فرما دے لی میرا گوانڈ بھی پکا ہے اللہ کرے جنہ دے ماں باپ جیوں دے رب خدمت دی توفیق دے وے تے جنہ دے تر گئے رب آخرت دیاں منزلہ آسان کرے آمین کو کہہ دے آمین نبی پاک پوری زندگی یتیمی والیاں حالتاں آقا اجے دنیا تے آئے نہیں تے ابو عبداللہ تر گیا 5-6 سال دی عمر ماں آمینہ تر گئی تے میرے آقا نے یتیمی والیاں حالتاں بیکھیاں اے سنو تیانہ مسلم اندر لکھے ہے آقا عمرہ کرن جا رہے نے حضرات صحابہ نال ہو جدوں میرے آقا رستے اندر پہنچے فرمایا یا اللہ مقام ابوا آگئے او جگہ آگئی ہے جتھے میری ماں آمینہ فوت ہو گئی سی اجازت دے میں تے اپنی امی دی قبر تے ہو لواں نبی پاک دے ابو عبداللہ اجے آقا دنیا تے آئے نہیں تے ابو تر گیا 5-6 سال دی عمر امی تر گئی آج نبوتہ ملن دے بعد جدو امی دی قبر تے پہنچے آقا رو رہے اتنے روئے ابو ہریرہ بیان کر دے صحابہ بھی رو رہے خود نبی پاک بھی رو رہے ساتھی آندے نے سونے ہو کن دی قبر ہے فرمایا اے میری ماں آمینہ دی قبر ہے جس نبی دا کلمہ پڑے آئے اپنی ماں دی قبر بے کے آقا روندے نے پہ امی دی ممتا یاد کر کے روندے نے پہ اکھاں روندیاں نے تے روندیاں رہ جان والا ابو کدے واپسی نہیں جے آیا اکھاں روندیاں نے تے روندیاں رہ جان والی امی کدے واپسی نہیں جے آئی 2-3 جملے سنو جے ٹر گئی قبر اندر پیر آماں نہیں لبنی اور پیارے ماں نہیں لبنی اے ہو جی مٹھی تے ٹھنڈی کتے بھی چھاں نہیں لبنی اور پیارے ماں نہیں لبنی جدو دنیا ٹھکرائے گی تینوں ماں یاد آئے گی تو قبر تے بے روئے گا اگوں پہ رہا نہیں لبنی ابیر آماں نہیں لبنی پیارے ماں نہیں لبنی رلاویں گا ستاویں گا جے دل ماندہ دکھاویں گا غمہ تو سر چھپاون لئی کدرے پیچھا نہیں لبنی ویر آماں نہیں لبنی پڑھو خواہ رب ارحمہما
कमा रब्बयानी सगीरा जिन्हां दे जिउंदे रब तंदुरुस्ती वाली लंबी जिंदगी दे जिन्हां यतीमां दे मापे तुर गए यतीमां नाल मुहब्बत करो नबी पाक दा जन्नत अंदर गवाण पक्का जन्नत भी पक्की गवाण भी आखिरी गल सुनिया जे हजरात बुखारी मुस्लिम दी रवायत आका फरमाते ने मन्ना जारियतैन जिस बंदे नू रब दो बेटियां देवे दो बेटियां दी अच्छी तालीम और तरबियत दा बंदोबस्त करे दो बेटियां नाल मोहब्बत करने वाला बंदा आका फरमाते कान माई फिल जन्ना दो बेटियां दी परवरिश करने वाला दो तियां नाल मोहब्बत करने वाला बेटियां जवान हो जान अगे चंगी जगह ते शादी कर देंदा है आका फरमाते ने इन्हां बेटियां दा बाप जन्नत अंदर मेरा गवांडी ते हमसाया होएगा मक्के दे काफर मुशरक बेटियां नु जिंदा जमीन अंदर गड देंदे आका फरमाते ना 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 बेटियां ना मोहब्बत करो ये जन्नत जान दा सबब ने आका फरमाते बेटियां मोहब्बत करने वालियां कीमती चीज़ां ने नफरत ना करो ये रहमतां ते बरकतां लेके आउंदियां रमजान तू पहला मियां वाली एक बदनसीब दे करे बेटी पैदा हुई बेटी 7 दिन दी हुई है बदनसीब आपने 5 फैर बेटी नू मारे आंदा मैनू पुत्र चाहिदा सी बेटी क्यों पैदा हुई है मासूम जी 7 दिन दी बेटी नू 5 फैर मार के कतल कर दिता मक्के दे मुशरकां ते काफरां नालों भी कम जुल्म ने बता दिता है वो सिर्फ जमीन अंदर टोया खट के बेटी नू दबिया कर दे इन्हें जुल्म करना शुरू कर दिता कैसे नाम ने हाद मुसलमान ने खुदा दी कसम आका फरमाते ने बेटियां नाल नफरत ना करो बेटियां अमानतां बेटियां परदेसना और मियां जड़ा 2 बेटियां ना मोहब्बत करे बेटियां जवान हो जान अगे चंगी जगह ते शादी कर देवे आका फरमाते ने इन्हां बेटियां दा बाप जन्नत अंदर मेरा गवांडी ते हमसाया होएगा जन्नत भी मिले जन्नत अंदर नबी पाक दा गवांड भी मिले अल्लाह दी रहमत हुंदियां ने धियां ते परौनियां हुंदियां ने मेरी तरफ को गल ध्यान ना सुनो अल्लाह दी रहमत हुंदियां ने धियां ते परौनियां हुंदियां ने एहसास ते इज्जत हुंदियां ने धियां ते परौनियां हुंदियां ने मां नाल वफावां करदियां ने बाबा लई दुआवां करदियां ने मां बाप दी हिम्मत हुंदियां ने धियां ते परौनियां हुंदियां ने अल्लाह दी रहमत हुंदियां ने धियां ते परौनियां हुंदियां ने ए उच्ची बेड़े विच खंग दियां नहीं शर्म दा बुआ लंघ दिया नहीं तस्वीर शराफत हुंदियां ने धियां ते परौनियां हुंदियां ने ए लेके ओ दिया राम तवी बाबा दे रिज़्क विच बरकतां भी बड़ियां खुश किस्मत हुंदियां ने धियां ते परौनियां हुंदियां ने जद डोली विच बैठ के जांदियां ने जद डोली विच बैठ के जांदियां ने बेड़ा सुंजा कर जांदियां ने वेड़े दी रौनक हुंदियां ने धियां ते परौनियां हुंदियां ने ना शिकवा करन तकदीरां दा बड़ा मान इन्हां नू वीरां दा ओए वीरियो निक्की निक्की
गल ते मां जम्मियां बहना दे नाल नाराज ना होया करो। आका फरमाते ने जिंदियां 3 बेटियां 3 बहना ने 3 बेटियां ना हुस्न सलूक करे 3 बहना नाल हुस्न सलूक करे। आका फरमाते ने इंदे वास्ते जहन्नम दी आजादी है। अल्लाह पाक जन्नत नू कन्फर्म कर देंदे ने। इधर मेरी तरफ वेखे बाबा जी तू खुला टाइम लाया असां किहड़ा तैनू रोकिया सी हुण मैनू रोकण आ गया। असर तो बाद मैं पूरा घंटा तुहाडा खिताब सुनिया। इधर मेरी तरफ वेखिया जे हजरात जिंदियां 2 बहना 2 बेटियां उन्हां नाल भाई मुहब्बत करदा हुस्न सलूक करदा खुदा दी कसम आका फरमांदे इस भाई लई जन्नत कन्फर्म है। वीरियो बहना दी इज्जत करया करो बहना नाल मुहब्बत करया करो। शाला विछड़न न वीर न बहना दे ते बहना ना होन मानिया जिन्ना भैणा दे वीर कोई नहीं ओना दुनिया ते की लेना। ना शिकवा करन तकदीरां दा बड़ा मान इनानू वीरां दा। ना शिकवा करन तकदीरां दा बड़ा मान इनानू वीरां दा। वीरां दी गैरत हुंदियां ने भैणा ते परौनियां हुंदियां ने। अल्लाह दी रहमत हुंदियां ने भैणा ते परौनियां हुंदियां ने। 2 बेटियां यो 2 बहना दी परवश करे मुहब्बत करे जन्नत भी पक्की हुजूर दी रफाकत भी कन्फर्म जन्नत है। हजरात अफ्तारी दा टाइम बिल्कुल करीब है इसलिए बाबा जी मेरे को आके बह गए ने। अल्लाह पाक मेरी तुहाडी हाज़री कबूल फरमाए। कबूलियत दा वक़्त है दुआ करो अल्लाह पाक बुजुर्गां नूं तंदुरुस्ती वाली लंबी जिंदगी दे। आतब भाई आकब भाई इन्हां दे वालिद साहब नूं अल्लाह पाक जन्नतुल फिरदौस नराला मुकाम दे। आतब भाई दी वालदा माजदा नूं अल्लाह पाक तंदुरुस्ती साडी बहन नूं अल्लाह पाक तंदुरुस्ती वाली लंबी जिंदगी दे। इन्हां दी नानी जान नूं अल्लाह पाक जन्नत अंदर आला मुकाम दे। और भाई ज़हीर साहब उन्हां दी बहन तशरीफ ले आई है दुआ वास्ते दरखास्त की है। बहन ने बे औलाद है अल्लाह पाक नरीना औलाद दे। और ज़हीर भाई दी कब्र नूं अल्लाह पाक जन्नत दा बाग और बगीचा बनाए। दुआ कर लो जीउंदे रहे ते इंशाअल्लाह फिर किसी मोड़ ते मुलाकात होएगी ते लंबियां गल्लां होणगियां। आमीन व आखिर दावाना अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। तरावी के दौरान कोई भी हाफ़िज़ कुरान नहीं है। नमाज तरावी में हम कुरान हाथ में पकड़ कर तलावत कर सकते हैं। तुसी छोटियां सूरतां पढ़ लो जे तुहानू मौता शौक है तो उतों वेख के पढ़ना तो पढ़ सकते हो कोई हर्ज नहीं। पिछे जड़ा सुनन वाला है वह भी कुरान पाक हाथ च पढ़ के सुन सकता है गलती कर सकता है जे अगर हाफिज के पिछे कोई हर्ज नहीं। छोटे कुरान या मोबाइल फोन के अंदर कुरान पाक अजकल मिल जाता है तो या छोटा कुरान होए जिंदे नाल तुसी जदों सजदे रुकू जाओ जेब अंदर पा लो तो कोई हर्ज नहीं हाथ अंदर पकड़ सकता है। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद ला इलाहा इल्ला अंता सुब्हानका इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन या हय्यु या क़य्यूम बिरहमतिका अस्तगीस अज़िबिल बास रब्बन नास वशफि अंता शाफ़ी ला शिफ़ा इल्ला शिफ़ाउका शिफ़ा ला युग़ादिरु सक़मा। या अल्लाह बीमारां नूं शिफ़ा अता फरमा। या अल्लाह मकरूज़ बंदियां दे कर्ज़े दूर फरमा। परेशान बंदियां दी परेशानी दूर फरमा। इलाहुल आलमीन तंग दस्त बंदियां दी तंग दस्ती दूर फरमा। या अल्लाह भाई आतफ साहब दे रिज़्क़ कारोबार आक भाई दे कारोबार अंदर बरकत अता फरमा। इन्हां दी नानी अम्मा दे दराजात बुलंद फरमा। कबर नूं जन्नत दा बाग बना। वालदा नूं तंदुरुस्ती अता फरमा। ए दीगर मेरे जितने दोस्त अहबाब बुजुर्ग आए ने अमीर जमात तशरीफ फरमा। या अल्लाह मौलाना बशीर साहब और दीगर उलमा मेहमाना ने गिरामी सबना ते राजी हो जा। मौलाना यूसुफ साहब कारी मोहम्मद यूसुफ साहब या अल्लाह तमाम भाई दीनी मोहब्बत है बड़ी इज्जत एहतराम बड़ी इज्जत देंदे ने बड़ी मोहब्बत करते हैं अपनी बारगाह के अंदर कबूल फरमा। या अल्लाह आज के प्रोग्राम नूं कबूल फरमा के साडे लई नजात का जरिया बना दे। साडे मुल्क पाकिस्तान की हिफाजत फरमा। या अल्लाह साड़ी पाक फौज पाक आर्मी की मदद फरमा। आर्मी के नौजवान सिक्योरिटी इदारियां की मदद फरमा।
عبدالحفیظ ڈرائیور صاحب دے بڑے بھائی واسطے دعائے مغفرت دی اپیل ہے، اللہ پاک عبدالحمید دے درجات بلند فرمائے، لواحقین نو صبر جمیل دی توفیق دے وے۔ جتنے بے اولاد نے میریاں بیٹیاں بہناں بھائی، یا اللہ سبنا نو نرینا اولاد نصیب فرما، جنہ دی اولاد ہے وے ماں باپ دا تابعدار اور خدمت گزار بنا۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و اہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔